الله الرحمن الرحيم. قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين. ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين. ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر 1000 سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون. قل، آپ صلی اللہ علیہ وسلم فرما دیں، إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة، اگر تمہارے لیے آخرت کا گھر ہے اللہ تعالیٰ کے ہاں خالص دوسرے لوگوں کے علاوہ، فتمنوا الموت إن كنتم صادقين، پس تم موت کی تمنا کرو اگر تم سچے ہو۔ ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم، اور وہ موت کی تمنا ہرگز نہیں کریں گے اس وجہ سے جو ان کے ہاتھوں نے آگے بھیجا ہے۔ والله عليم بالظالمين، اللہ تعالیٰ خوب جانتا ہے ظلم کرنے والوں کو۔ ولتجدنهم أحرص الناس على حياة، اور البتہ آپ ضرور پائیں گے ان لوگوں کو سب لوگوں سے زیادہ حریص زندگی پر۔ ومن الذين أشركوا، اور ان سے بھی زیادہ حریص جنہوں نے شرک کیا۔ يود أحدهم لو يعمر 1000 سنة، ان میں سے ہر ایک پسند کرتا ہے کہ کاش اس کو 1000 سال عمر دے دی جائے۔ وما هو بمزحزحه من العذاب أن يعمر، حالانکہ نہیں ہے وہ عمر دور کرنے والی اس کو عذاب سے، یہ کہ اگر اس کو عمر دے دی جائے۔ والله بصير بما يعملون، اللہ تعالیٰ دیکھ رہا ہے جو کچھ وہ کرتے ہیں۔ یہود نا اک نظریہ ایہہ وی ہے کہ اسی اللہ تعالیٰ نے بڑے خاص اور مقرب لوگ ہاں، اور اس مقرب واسطے ایہناں اک لفظ استعمال کرنے کہ نحن أبناء الله وأحباؤه، اسی اللہ نے بڑے محبوب اور اس نے بہت زیادہ مقرب لوگ ہاں، تاں اساں تاں عذاب ہو ہی نہیں سکنا۔ اور دوئی جائے پہلے اسی اگلے رکوع چ اک آیت دو رکوعاں توں بعد آنی پئی کہ قالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى، کہ جنت وچ یا یہودی داخل ہو سکنا یا صرف عیسائی داخل ہو سکنا، اس توں علاوہ کوئی آدمی جنت وچ داخل نہیں ہو سکدا۔ اسی تے جنتی ہاں، یہودی تے اسی جنتی ہاں، تسی مسلمان اپنی فکر کرو۔ اور پچھے اک آیت گزر گئی، قالوا لن تمسنا النار إلا أياما معدودة۔ یہود آکھن کہ اسی تاں اگی چ ونج ہی نہ سکنے، اگر اسی گئے ہاں وی تاں بہت تھوڑے دناں واسطے، 7 دن یا 40 دن اسی عذاب وچ وساں، اس توں بعد تاں اسی سدھے بخشے بخشائے ہاں۔ بڑے تسی اولیاء اللہ ہو تے بڑے تسی جناب نیک صالح ہو۔ تساں، اللہ تعالیٰ اس نے جواب وچ اتھے فرمایا کہ انہاں آکھو کہ اگر تسی اتنے نیک تے چنگے ہو اور تسی سمجھنے ہو کہ آخرت نا گھر صرف اور صرف ساڈے واسطے، تے اے میرے نبی، انہاں آکھو کہ ذرا موت نی تمنا تاں کرو۔ وت تسی اتھے کے پئے گھینے ہو؟ اب جنت جے تساں واسطے تے جنت نیاں نعمتاں، بندیاں پتہ ہووے کہ میں جنت وچ وینا، تے وت اوہ دنیا تے، دنیا نی زندگی توں اس کے مزے چاونے؟ اس تک مزہ کوئی مزہ نہیں، اتھوں نا ذائقہ کوئی ذائقہ نہیں، اتھوں نی خوشی کوئی خوشی نہیں۔ بدر وچ حضرت عمیر کھجوراں چائیاں ویاں کھانے پین، اور آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، الجنة تحت ظلال السيوف، جنت تے تلواراں نی چھاواں تھلے، کہ مطلب کہ شہید ہووو تے جنت وچ وڑو۔ ہن آپ حضرت عمیر نہیں آکھی، مطلق گل فرمائی کہ تلواراں تھلے اللہ جنت رکھی وئی۔ تے صحابہ نا حضور صلی اللہ علیہ وسلم دی گل تے کتنا یقین ہے کہ فوراً اوہ جیہڑیاں کھجوراں کھانے پئے، انہاں آکھیا، جیہڑے ویلے جنت تلواراں نے سائے تھلے، تے ایہہ 10 کھجوراں، پنج کھجوراں، 15 کھجوراں، جیہڑیاں وی ہتھے چ آئیاں، انہاں آکھیا، اتنی ڈھل اگر میں کھجوراں کھاونے تے لا دتی، تے اتنی ڈھل جنت توں باہر رہ کے کے کریس؟ رہون دے کھجوراں، اگلے جہان ونج کے کھساں۔ ان وی وگا دتیاں، کھادیاں نہیں۔ اور ونج کے تلواراں تھلے وڑین، اور وت اللہ اس تلواراں تھلوں جنت وچ پہنچا وی دیتا۔ تے جنہاں یقین ہووے کہ اے سامنے جنت کھڑی، ان تاں اپنے مٹھی وچ چائیاں ویاں کھجوراں وی نہیں کھینے۔ تے اللہ پئے آہدن، ان جیہڑے پئے آکھنے اسی جنتی ہاں، ان تاں میڈے کول دعائیں منگنے ہن کہ یا اللہ اساں ہزار ہزار سال نی عمر دے۔ ان تاں 1000 سال توں پہلے مرنے واسطے وی تیار نہیں۔ تے ان اللہ نے معزز تے مکرم بندے ککن ہو گئے؟ اگر مقرب ہن تے ان موت نی تمنا کرن۔ حضور صلی اللہ علیہ وسلم اس آیت تے ارشاد فرمایا، فرمایا، اگر کرن ہا نا تمنا، تے وت موت وی اپنی اکھیاں نال تکن ہا، تے مرنے توں پہلے دوزخ وچ اپنا مقام وی تک کے مرن ہا۔ اللہ انہاں موت وی دیوے ہا، ہک واری وی اگر انہاں آکھن ہا کہ اساں موت دے دیو۔ علماء لکھ رہے ہیں، نہ زبان چوں آکھیا نے، نہ دلے وچ تمنا کیتی نے، کیونکہ اگر دلے وچ تمنا کرن ہا تاں حضور صلی اللہ علیہ وسلم نے اس چیلنج دا جواب دیونے واسطے ضرور آکھن ہا، اتوں اتوں ہی چا آکھن ہا کہ اسی مرنے نی تمنا کرینے ہیں۔ لیکن یہودیاں وی وچلی گل تاں پتہ ہی ہے نا کہ اتھے اگر اساں اتوں اتوں وی تمنا کیتی تاں تمی ساڈی جان بچنی۔ ہاں، جی کون عیسائی آئے نجران نے، اور انہاں آپ صلی اللہ علیہ وسلم نال مناظرہ کیتا اور بحث کیتی، تے بحث توں بعد آپ آخر وچ فرمایا کہ ٹھیک ہے، تساں نی تے میری دلیلاں نال میرا خیال ہے گل تساں سمجھ نہیں آنی پئی۔ کل آ ونجو، اسی تے تسی مباہلہ کرساں۔ تسی حق تے ہو تے تسی دعا کرے، میں وی دعا کریساں۔ تے بعد کل پتہ لگ ویسی، دودھ نہ دودھ تے پانی نہ پانی ہو ویسی۔ تے دوجے دن او نہ آئے، انہاں آکھیا جی اسی تساں نال صلح کرینے آں۔ تے حدیثاں چ آنا کہ انہاں صلح کیوں کیتی؟ عیسائیاں ہک ہی دنیا آکھیا، انہاں آکھیا خبردار، بحث کر گھدے نے، ایہہ بہوں ہے، اگر مباہلہ کیتا نے نا، تے ایہہ اللہ نا نبی روئے زمین تے ہک عیسائی زندہ باقی نہ بچسی۔ اگر حضور نال مباہلہ ہو گیا تے ساڈیاں نسلاں نا بی اللہ مٹا دیسن، کیونکہ حضور نے مقابلے وچ بندہ کھڑووے تے وت سرخرو ہو کے او تاں نہیں نہ ونج سکنا، سرخرو حضور ہی ہوونا۔ تے انہاں عیسائیاں آکھیا، انہاں آکھیا نسل وی مٹ ویسنے اگر آپ صلی اللہ علیہ وسلم نال مقابلہ کیتا نے۔ تے عیسائی وی نس گئے، یہود وی نس گئے۔ اللہ فرمایا، نہ آکھو کہ ویکھن مرنے نی تمنا کرن، مرنے نی تمنا ایڈی سوکھی تے نہیں نا جی۔ موت نی تمنا مسلمان ہی کر سکنا۔ ایہہ اللہ تعالیٰ ایہہ شان وی مسلماناں دتی۔ لیناں تے وی موت آنی پئی ہووے نا، تاں او صحابہ کرام، حضرت حسن، حضرت علی نے وڈے بیٹے ہن، حضور صلی اللہ علیہ وسلم نے نواسے ہن، فرمانے لڑائی تپی پئی، بڑی شدید جنگ ہے، اور شدید جنگ وچ حضرت علی زرہ چا کے پراں چا وگائی۔ زرہ لوہے نی ہونی ہے، تلوار اور تیر اور نیزے نے حملیاں روکنے واسطے۔ زرہ پراں چا وگائی اور عین اس جائی تے جتھے تیر پئے ڈھانے ہے، اتھے کھڑے ہو کے دو رکعت نماز نفل نی نیت بندھ دتی۔ تو حضرت حسن بھجنے آئے، انہاں آکھیا، ابا جی، ایہہ کی پئے کرینے ہو؟ ایہہ تاں تساں نے، ایہہ تیر آیا اور یا لگ گیا، تاں لڑائی گرم ہوئی پئی اور اتنا شدید حملہ، تے تساں زرہ وی لاہ سٹی تے جناب نماز وی نیت دتی نے، تے ایہہ تاں زرہ پاونے نا وقت ہے، نہ کہ۔ حضرت علی کے فرمایا؟ فرمایا، لا یبالی ابوک علی الموت سقط ام سقط علیہ الموت۔ او میرا پترا، تہاڈے پیواں کوئی پرواہ نہیں، موت اس نے اتے آن کے ڈھوے یا تہاڈا ابا موت نے اتے ونج لگے، دوواں حالتاں وچ تہاڈا ابا ہی جتسی۔ موت میڈے اتے ڈھوے، تمی فتح میڈی، تے میں موت نے اتے ونج لگاں، تے تمی فتح میڈی۔ ایہہ زرہ بزدلاں واسطے ہونی، بہادراں واسطے کیہڑی زرہ؟ موت آونی ہوئی تاں او زرہ وچ وی آ وینی، نہیں آونی تاں نہیں آ۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ، تیر لگا، ہک ہی پلوں لگا، دوئے پلوں باہر نکل گیا، خون نے فوارے نکلنے پئے۔ سنگی کول بہہ کے رونے پئے کہ اج حضور نا رازدار دنیا توں رخصت ہونا پیا۔ اور حذیفہ بن یمان انہاں پئے نے، رونے کیوں پئے ہو؟ انہاں آکھیا، حضرت، تساں نی جدائی تے رواں نہیں تے کے کراں؟ فرمایا، رونے نی ضرورت نہیں، اسی تے وینے پئے اپنے یاراں نال ملاقات کرنے واسطے۔ غدا نلقی محمدا وحزبہ، نلقی الاحبۃ۔ اساڈیاں تے کل اپنے محبوباں نال ملاقاتاں ہونیاں۔ تے اسی تے شکر پئے کرینا کہ موت آئی کہ اس نے آونے تھی تے اپنے اللہ تے رسول نال ملاقات ہونی۔ تے ایہہ سینکڑاں نہیں، ہزاراں واقعات ہن۔ حضرات صحابہ کرام نے، حضرت خالد ابن ولید جیہڑے ویلے رستم لکھیا نا، اس آکھیا جنگ توں پہلے مذاکرات کر گئے نا، تے ساڈی طاقت نا تساں پتہ نہیں، اور اسی انج آں تے اسی اونج آں۔ جیہڑا وچوں ڈرنا پیا نا، اوہ دھمکیاں ول وڈیریاں دینا بھئی، تاکہ انجی ڈر ونجن تے کم چل ونجے۔ تے اساں نہیں پتہ میں دھمکی کہاں پیا دینا۔ حضرت خالد ابن ولید پتہ جواب وچ کے لکھ؟ انہاں فرمایا، کور جتسی تے کور نہ جتسی، تے کل پتہ لگسی۔ میرے نال اوہ قوم ہے جیہڑی موت انج پسند کرینی جیکوں تسی شراب پسند کرین۔ تساں کافراں دے نزدیک شراب جتنی پسندیدہ شے وے نا، میرے سجن انہاں جیہڑے موت شراب توں وی زیادہ پسند کرین۔ تے جیہڑا موت ہتھے تے چا کے وتنا ہووے، اساں دنیا دی وت کیہڑی طاقت شکست دے سکدی؟ تے ایہہ نعمت وی اللہ ایمان آلیاں دتی، مسلماناں دتی۔ ایہہ خالی صحابہ کرام نے دور نی گل نہیں۔ اگر ایہہ 1953 ایڈا دور نہیں، لاہور ختم نبوت نی جیہڑے ویلے تحریک چلنی پئی ہے، تے لوگ نمبر لوا کے گولیاں کھاونے واسطے سامنے آنے ہونے کہ ماں گولی مارو، میں حضور نے متھے لگ کے مر ونجاں، تاکہ کل قیامت ہے جیہڑے حضور نے پرچم تھلے ماں جگہ نصیب۔ ایہہ اس دور نا گناہگار مسلمان، 10,000 آدمی انجے شہید نہیں ہویا۔ 80 بندہ تاں خالی اذان دینے شہید ہویا، ہک آیا وا، دوآ آیا، تریا آیا، چوتھا آیا۔ انہاں آکھیا اذان پوری کرساں، چاہے جتنی مرضی گولیاں لگ ونجن تے بندے مر ونجن۔ تے ایہہ جذبہ موت نا، ایہہ اللہ تعالیٰ مسلماناں دتا، یہودیاں کوں ایہہ جذبہ کوئی نہیں۔ تے اللہ تعالیٰ فرمانے پین، قل إن كانت لكم الدار الآخرة، اے میرے محبوب، انہاں آکھو کہ اگر آخرت نا گھر، یعنی جنت، ایہہ خالص تساں نا حق ہے، من دون الناس، ہور لوگاں نا حق نہیں، تے فتمنوا الموت إن كنتم صادقين۔ تے جنے میرے کوں ذرا مرنے نی دعا تے منگو، دل وچ خیال چا کرو، بھئی اساں موت آ ونجے، وت ویکھو تساں نا میں کرینا کے ہاں۔ اللہ وت خبر دتی، فرمایا، لن يتمنوه أبدا، ہرگز کدی وی، انج نہیں کہ ہن، فرمایا، ایہہ قیامت تک چیلنج ہے نا۔ یہودیاں قیامت تک چیلنج دیو، ان موت کدی وی قبول کرنے واسطے تیار، لن يتمنوه، ہرگز کدی وی ان تمنا نہ کریسن۔ کیوں؟ بما قدمت أيديهم، انہاں نے ہتھاں جیہڑی اگے کمائی متی وئی، اس کمائی نا انہاں علم ہے۔ تے کوئی بندہ جھلا تاں نہیں نہ ہونا کہ اپنی روشنیاں چھوڑ کے اندھیریاں نی طرف ونجے اور اپنی پرسکون زندگی چھوڑ کے جہنم نے عذاب نی طرف ونجے۔ ایہہ اوہی ونج سکنا جس نے اعمال اساں پتہ ہووے کہ میں اگے اچھے متے وین، تے اوہ تے مرنے نی تمنا کریسی۔ جس نی قبر ہی کالی، اوہ مرنے نی تمنا کر سکنا؟ ایہہ سبحان اللہ۔ حضرت حکیم الامت تھانوی رحمہ اللہ نی گل میں اگے وی سنائی۔ حضرت فرمانے نے، میں 24 گھنٹے موت واسطے تیار بیٹھا، میرا دنیا تے کوئی ایجا کم نہیں جس سے متعلق ماں ایہہ خیال آوے کہ ایہہ کم اجے میں کر گھناں تے ایہہ کم میں کر گھناں۔ میں موت نی تیاری کر کے بیٹھا واں کہ موت آوے کہ میں اپنے رب کول پہنچاں۔ تے ایہہ جذبہ ایہہ اسی کول ہوسی جساں پتہ کہ اگے میرے کوئی شے چنگی گئی وئی، اگے کوئی نیکیاں گئیاں وئیاں، اعمال حسنہ گئے وین، تے اوہ مرنے نی تمنا کرن۔ اگے اللہ بڑی عجیب گل فرمائی، فرمایا، انہاں اپنے آپ عالم وی آکھنے ہن، انہاں اپنے آپ اہل کتاب وی آکھنے ہن، انہاں اپنے آپ اللہ نی اولاد وی آکھنے ہن، انہاں اپنے آپ اللہ نا محبوب وی آکھنے ہن، انہاں اپنے آپ جنت نا وارث وی آکھنے ہن، لیکن اس نے باوجود ان زندگی نے اتنے حریص ہن کہ انہاں نالوں تاں مکے نے مشرک جیہڑے ہن، ان بھی اپنے مذہب واسطے اور اپنی ذات واسطے موت واسطے تیار ہو وینے ہن اور ان موت نے میدان چ اپنے آپ پا دینے ہن۔ مشرک ہونے نے باوجود بھی ان اپنے آپ اتنے بڑے عالم، مولوی، یہودی، اہل کتاب اور سارے لقب دیونے نے باوجود ان انہاں مشرکاں نالوں بھی اپنی زندگی نے زیادہ حریص۔ انہاں اتنی حرص ہے کہ ان مشرکین مکہ توں بھی زیادہ زندگیاں پسند کرینے، ان مشرک ہو کے بھی مرنے واسطے آوے۔ اس توں مکے آلیاں تاں کتنیاں جنگاں کیتیاں ہن مسلماناں نال، اور مرے بھی ہون، مار بھی پئی نے، کٹیے بھی ہون، تے یہودیاں ہک جنگ بھی نہیں کیتی حضور نال۔ سازشاں کیتیاں، تنہائی وچ بہہ کے لوگاں تیار کیتا، تسی حملہ کرو، تسی حملہ کرو، ہدوں آ ونجو۔ سازشاں وچ اج بھی یہود دنیا تے کہیں نال بھی انہاں نی جنگ کوئی نہیں، بس سازشاں ساریاں نے خلاف۔ تے ایہہ انہاں نی زندگی نال محبت نی علامت ہے کہ انہاں آکھن کدائیں مت تتی جائی تے پیر نہ پواں۔ ایہہ بس انجے بہوں بھی تتی کوئی شے ہووے تے خالی گلاب جامن منہ وچ پواں بس، ہور تتی جائی تے پیر نہیں رکھنا۔ ولتجدنہم احرص الناس علی حیاة، اے میرے محبوب، تمام لوگاں چوں تسی انہاں زندگی نال سب توں زیادہ حریص پیسو۔ ومن الذین اشرکوا، اور مشرکاں توں بھی زیادہ انہاں حریص پیسو۔ یود احدہم، انہاں چوں ہر ہر ہک یہودی ایہہ تمنا کرے نا، لو یعمر 1000 سنۃ، کہ اگر انہاں 1000 سال نی عمر دے دتی ونجے، اسی دنیا تے 1000 سال جینے رہواں۔ اللہ فرمانے پئے، اگر میں 1000 سال دے بھی دیواں، تاں کیا ایہہ 1000 سال نی عمر تساں عذاب توں بچا دیسی؟ تساں جنے 1000 سال توں بعد بھی دوزخ وچ وینا، تے 50 سال توں بعد بھی تساں دوزخ وچ وینا، اگر اللہ تے ایمان نہ آندا تے۔ وما ھو بمزحزحہ من العذاب ان یعمر۔ انہاں نے 1000 سال نی عمر نہ ہو ونجنا، انہاں اللہ نے عذاب توں بچاونے والا نہیں۔ واللہ بصیر بما یعملون۔ عمر عذاب توں نہیں بچینی، ایمان اور اعمال صالحہ عذاب توں بچینے۔ ساری زندگی کفر وچ گزری تے آ گیا مدینے وچ بکریاں چرانے چرانے تے پچھنا پیا، حضور کدے گئے؟ تے آپ تاں احد وچ لگے گئے اور اتھے جنگ ہونی پئی، بکریاں اتھے چھوڑ دتیاں، بارگاہ نبوت وچ پیش ہو گیا اور اپنے آپ میدان وچ پا دتا اور شہید ہو گیا۔ کوئی نماز نہیں پڑھی، کوئی روزہ نہیں رکھیا۔ تے اسلام نی زندگی بھی لمی نہیں، چند گھنٹے نی عمر ہے جیہڑی اسلام وچ گزری۔ اور جس وقت شہیداں نے جنازے چویے ہن، تے اس نا جنازہ بھی چوی کے حضور نے اگے رکھ دتا گیا کہ یا رسول اللہ، اس نا جنازہ پڑھو۔ ہاں جی، تے ہن کوئی عمل نہیں کیتا تے سدھا جنت۔ تے 1000 سال بندہ دنیا تے دھرکینا بھی رہے تے کفر نال، تے او اس جہنم وچ ہی وینا۔ او اس عمر نی وجہ توں تے کوئی بندہ بخشینا نہیں، نیکی نی وجہ توں بندے نی بخشش ہو۔ تو فرمایا، ایہہ 1000 سال نی عمر بھی انہاں ساڈے عذاب توں بچا نہیں سکنی۔ واللہ بصیر بما یعملون، ان جو کچھ بھی کرینے پین، اللہ تعالیٰ انہاں نے عملاں توں خوب واقف۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين. سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔